الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وأصحابه الأتقياء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإما ينزغنك من الشيطان نزغ فاستعذ بالله إنه سميع عليم. إن الذين اتقوا إذا مسهم طائف من الشيطان تذكروا فإذا هم مبصرون. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللہ رب العزت نے انسان نو اپنے احکامات دی پابندی کرن واسطے اس دنیا تے بھیجا ہے کہ انسان اس دنیا دے اندر اپنی دنیا دی زندگی دے عرصے دے دوران اللہ دے بنائے ہوئے قانون اور ضابطے، اللہ دے دسائے ہوئے احکامات انہاں دی پابندی کرے. لیکن انہاں احکامات دی پابندی دے اندر شیطان بہت بڑی رکاوٹ پیندا ہے. انسان نو اللہ دے حکماں تو ہٹاؤن دی کوشش کریندا ہے، انسان نو اپنے رب دا نافرمان بناؤن دی پوری کوشش کریندا ہے، اور اس دی یہ دشمنی انسان دے نال ازل تو آندی پئی ہے. اور اللہ رب العزت نے بھی بار بار قرآن مقدس دے اندر اس دی دشمنی دا ذکر کیتا ہے کہ یہ تہاڈا دشمن ہے اور اس نو اپنا دشمن بنا کے رکھو. متا بھول بھی جائے اس دے لاراں امیداں دے اوتے اس دیاں گلاں تے بھلائے نہ پے. اے دشمن ہنے اس نو دشمن بنا کے رکھائے. چنانچہ سورہ فاطر دی اندر اللہ رب العزت نے انساناں نو تنبیہ فرمائی ہے اس چیز دی. فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. یا ایہا الناس ان وعد اللہ حق فلا تغرنکم الحیات الدنیا. اے لوگو، بے شک اللہ دا وعدہ سچا ہی نے، دنیا دی زندگی تانوں کے تائیں دھوکے دے اندر مبتلا نہ کر دے وے. ولا یغرنکم باللہ الغرور، تے کہ تائیں بڑا دھوکے باز یعنی شیطان تانوں اللہ دے بارے دھوکا نہ پا دے وے. ان الشیطان لکم عدو، بے شک شیطان تہاڈا دشمن ہے. فاتخذوہ عدوا، اس نو اپنا دشمن بنا کے رکھو. اے دشمن ہے نے، اس دی تواڈے نال دشمنی ہے، تساں بھی اس نال دشمنی رکھو. اس تے تواڈے نال سنگت کی نہیں کو نہیں رکھنی، تساں وقت کیوں اس نال سنگت رکھیں دیا، او دشمنی بنا کے رکھو. انما یدعو حزبہ، شیطان اپنے لشکر نو سڑیندا ہے، جڑے شیطان دے آکھے لگن والے، جڑے شیطان دی منن والے، شیطان انہاں نو سڑیندا ہے، انہاں نو اپنے طور طریقہ تے لیندا ہے، اپنی امیداں تے وعداں دے اوتے چڑھیندا ہے. کیوں؟ وجہ کے لیے لیکونوا من اصحاب السعیر، وہ شیطان چاہندا ہے تاکہ یہ سارے جہنم والے بن ونجن. وہ آپ تو جہنم میں بننے والا ہے. وہ آدھا میں لگا کیوں بنیا؟ جس انسان دی وجہ تو میں مردود ہویا، اس انسان دی اولاد نو میں نال ضرور کے کھڑے سا. چنانچہ انسان دے نال اس دی دشمنی ازل تو آندھی پئی ہے. اللہ نے فرمایا سن اپنا دشمن بناؤ.
آدم علیہ الصلوۃ والسلام دا سجدہ نہیں کیتا، شیطان نے انکاری بنا ہائی، مردود ہویا۔ اس ٹائم اس نے قسم چائی ہائی، قال فبعزتک لأغوینہم اجمعین الا عبادک منہم المخلصین۔ اے پروردگار مینوں تیری عزت و جلال دی قسم ہے، میں انہاں سارے دے سارے انساناں نو ضرور گمراہ کرے ساں، ہاں جڑے تیرے چنے ہوئے بندے ہو سن صرف اوہ بچ سن۔ قال فبما اغویتنی لاقعدن لهم صراطک المستقیم۔ اے پروردگار تے جو مینوں گمراہ کر چھوڑے، تے جو مینوں مردود کر چھوڑے، میں بھی ان قسم چاہ کے پیادا جیرا تیرا سدھا راہ ہو سی، جیرا تیرا صراط مستقیم ہو سی، جیرا تے انساناں واسطے نازل کیتا ہو سی، جس دے اوتے چلن دا انساناں نو حکم ہو سی، جس دے چلن دے اوتے جنت دا وعدہ ہو سی۔ لَأَقْعُدَنَّ لَهُمْ صِرَاطَكَ الْمُسْتَقِيمِ، میں اس تیرے سدھے راہ دے اوتے ون کے باوے ساں۔ تے جیرا بندہ بھی جیرا انسان بھی اس سدھے راہ تے آن لگ سی، میں انہاں نو گمراہ کر کے اس سدھے راہ تو ہٹیندا ویساں، انہاں نو پٹھے راہ تے لیندا ویساں، انہاں نو کفر شرک تے لیندا ویساں، انہاں نو تیریاں نافرمانیاں دے اوتے میں لیندے ویساں۔ ثم لآتینہم من بین ایدیہم ومن خلفہم وعن ایمانہم وعن شمائلہم، تے میں انہاں انساناں دے کول آساں، انہاں تے میں حملے کرے ساں، انہاں دے اگوں بھی آ کے حملے کرے ساں، انہاں دے پچھوں بھی آ کے حملے کرے ساں، انہاں دے سجوں بھی حملے کرے ساں، انہاں دے کھبیوں بھی حملے کرے ساں، ہر پاسوں حملے کرے ساں انہاں دے اوتے میں۔ چھیں سمتاں ہونیاں، چھیں سمتاں، چھیں پاسے ہونے، سجا کھبا آگا پیچھا اتے تے تلے، چھیں پاسے ہیں، سجا کھبا اگے پیچھے اتے تلے۔ شیطان نے چار پاساں دا چیلنج دیتا ہے، چار پاساں میں حملہ کرے ساں، سجے پاسوں کھبے پاسوں اگوں پچھوں، اتے تلے دا ذکر نہیں کیتا بھی اتوں آساں حملہ کرے ساں، تلو ہی آساں حملہ کرے ساں، یعنی چھیں پاسے ہیں انسان دے، انہاں چوں چار پاسے تا خطرے چین، چار پاساں نو تا شیطان دا حملہ تھی منے، دوں پاسے بچے ہوئے ہیں اتے اور تلے۔ نقطہ کے ہے اتے اللہ دی ذات ہے، اتو وحی آندی ہے، اتو شریعت آندی ہے، اتو اللہ دی کتاب آندی ہے، او پاسا اللہ نے محفوظ کر کے دا، شیطان اس پاسو حملہ نہیں کر سکتا۔ تلے قبر ہے، تلے انسان مرنا ہے مر کے، او بھی انسان جیرا مر گیا قبر اچ پہنچ گیا، شیطان دی پہنچ تو دور تھی گیا، شیطان دا ہن اتھے نے پہنچ تے بس بسا کونی، شیطان دا اتھے نے کنٹرول کونی۔ تدو پاسے انسان دے بچے نے ایک اتلا پاسا ایک تلما پاسا، اتے اللہ دی ذات تلے قبر، یعنی ہن انسان دے چار پاسے خطرے چن، دوں پاسے اس دے محفوظ ہیں، اتے اپنا تعلق مضبوط رکھے، تلے یعنی قبر نو یاد رکھے، شیطان تو بچا راسی۔ جیلے انہاں دو پاساں دا تعلق کمزور تھی ویسی، اتے نال تعلق کمزور تھی سی، تلے قبر دی یاد بھل سی، بس شیطان دے سجے کھبے اگے پیچھے حملے شروع ہو گئے سن۔ شیطان نے ہر پاسوں حملے دا چیلنج دیتا، اور شیطان دے حملے اور شیطان دے وسوسے ہر کہیں تے او پیندا بے، ہر انسان تے او وسوسہ پیندا ہے، وہ اپنی طرف پورا زور لا کے آدم علیہ السلام دی اولاد جو جیرا بھی بندہ ہے اس تے حملے دی کوشش کریں دے، نہ کوئی نبی چھوڑیں دے، نہ ولی چھوڑیں دے، نہ مومن نہ کافر، وہ ہر کہیں تے حملے دی کوشش چوندے۔ آدم علیہ السلام اللہ دے نبی ہیں، انہوں نے بھی حملہ کیتا، فوسوس الیہ الشیطان۔ اسی طرح نیک بندہ دے اندر بھی وسوسے پیندے،
لیکن اس دا زور اللہ دے نیک بندہ تے نہیں چلدا. اللہ پاک نے اے پہلے دس دیتا ہے تو جی کر پیا اپنے طرف زور بے شک لاویں پیا لیکن تیرا زور میرے نیک بندہ تے کونا چل سی. ہاں جیڑے تیرے اپنے لین والے اس نہیں تے تیرا زور چل سی. چنانچہ اللہ پاک نے سورۃ النحل دے وچ فرمایا انه ليس له من سلطان على الذين آمنوا وعلى ربهم يتوکلون. جیڑے لوگ مومن ہیں اپنے رب دی ذات دے اوتے توکل رکھن والے ہیں انہاں دے اوتے شیطان دا زور کو نہیں چلنا. انما سلطانہ علی الذین یتولونہ. شیطان دا زور انہی تے چلنا ہے جڑے شیطان دے اپنے دوست بنے ہوئے ہیں جے شیطان دے نال اپنا تعلق تے یاری بنائی ہوئی ہے. والذین هم به مشرکون. تے جڑے رب دے نال شرک کرن والے مشرکاں دے اوتے شیطان دے یاراں دے اوتے اپنا شیطان دا زور چلنا ہے. نیک بندہ تے مومناں دے اوتے شیطان دا زور نہیں چلنا. شیطان دا زور تو مراد کے رہی ہے. زور تو مراد اے نہیں کہ زبردستی نب کے تے شیطان گناہ لے پاسے گھناندا ہے. زور تو مراد اے نہیں کہ نب کے شیطان زوری زور تے انسان نو کفر والے پاسے گھن ویندا ہے. کوئی بندہ نماز پڑھدا پیا ہوے تے شیطان اس نو چاہ کے تے بت دے اگوں ونج رکھے بے اے کر سجدہ بت دے اگوں زوری تے او دے سر وچ نپے تے اس نو نبڑا کے تے بت دے اگوں جھکا رہے کر سجدہ بت نو. اے زور نہیں. زور اے ہے کہ شیطان لیندا ہے صرف لارے. شیطان پیندا ہے وسوسے. شیطان دیندا ہے امیداں تے جھوٹے وعدے. جیلے دل دے اندر وسوسہ تے غلط خیال آندا ہے مومن بندہ فوراً اللہ دی پناہ چاہے اعوذ باللہ پڑھ گندا ہے اللہ کو معافی چا منگدا ہے استغفار چا کریندا ہے. اگر کمزوری زیادہ آ ونجے تے شیطان دے وسوسے چ آ کے کوئی غلطی کر باوے فوراً تنبیہ تھی وینی او میں غلط کر بیٹھا فوراً اللہ کو معافی چا منگدا ہے. او شیطان دا حملہ کیتا یا ضائع گیا. او تاں گناہ کرا کے تے جہنم میں کھڑنا چاہتا ہے لیکن انسان نے توبہ چکی تھی معافی چا منگی بچ گیا جہنم تو. شیطان دا حملہ ضائع تھی گیا. تے جڑے شیطان دے اپنے یار ہونے انہاں تے زور چلدا ہے شیطان دا کینے چلدا ہے. شیطان انہاں نو بھی لارے تے امیداں دیندا ہے. او شیطان دے آکھے لگ دین او ہور امیداں لاراں چ ویندن اور ویندا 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 اس دے آکھے منے دے راندن اللہ والے پاسے توجہ نہیں کریں دے نہ توبہ والے پاسے نہ معافی والے پاسے نہ ذکر والے پاسے اور کریندا حتیٰ کہ وہ آخر جہنم وچ پہنچ وے. اے ہے شیطان دا زور کہ وہ لارے لائی رکھیندا ہے کوشش کیتی رکھیندا ہے تے بعد انسان آپ کمزوری دکھا کے تے او دے لاراں تے چل پوندا ہے. چنانچہ سورۃ المجادلہ دے اندر اللہ رب العزت نے بیان فرمایا ہے سورۃ الحشر دے اندر کے 28 پارہ کہ شیطان انسان تے کفر کرویندا ہے لیکن کفر کروا کے بس شیطان آدھا میں زوری زبردستی کونے میں کی تھی آپ کفر کیتا ہی. کمثل الشیطان اذ قال للانسان اکفر. جس طرح شیطان انسان نو آخدا ہے کفر کر کفر والے پاسے لیندا ہے. فلما کفر تے جیلے انسان کفر کر واندا ہے قال انی بریء منک. شیطان آدھے میرا تیرے نال کوئی تعلق کونی. انی اخاف اللہ رب العالمین. میں تا اللہ تو ڈردا آپ کفر کیتا ہی میرے متھے نہ لاویں. قال قرینہ ربنا ما اطغیتہ ولکن کان فی ضلال بعید. اللہ پاک نے فرمایا قیامت والے دیہاڑے انسان جلے اللہ دی بارگاہ کھلوتا سی نامہ اعمال سامنے پہ ہے اے گناہ کیتا ہے بندے نے اے فلانا گناہ کیتا ہے اے فلانا گناہ بھی کیتا ہے. انسان اگے سی یا اللہ شیطان مینوں گناہ دے کم تے لایا ہے چا اسیں شیطان دے متھے لا لیندے ہاں اوتھے ہی متھے لاساں شیطان دے. اے اللہ اے شیطان میرے تے گناہ دا کم چا کروایا ہے.
قال قرینہ اللہ نے فرمایا او دے جڑے نال انسان دے لگو یا شیطان ہے او کیسی ربنا ما اطغیتہ اے پروردگار میں تا کوئی زوری زبردستی تے اس نو گمراہ کو نہیں کیتا ولیکن کان فی ضلال بعید اتا آپ گمراہی دے اندر آئی آپ اس نو شوق ہی نہیں کما دی میں تا لارا لایا ہوں اس نو آپ نو شوق ہی میں کو زوری زبردستی تے نہیں کیتا وہ شیطان نب کے نمازی نو مسیتی تو چاہ کے مندر وچ بت خانے دے وچ نہیں رکھاندا یا کسی نو نپ کے فرشتے مندر جو چاہ کے تے مسیتے تے نہیں نپ کے آن گے نہ دے اللہ پاک نے بھی نبیوں کے ذریعے صرف تعلیم فرمائیے بھئی اے چنگا راہ نے آپ ونجو اپنا فائدہ لے اگو مرضی اپنی نے نہ پیاؤ میں اللہ دا کوئی گھاٹا کون تے شیطان بھی نہ لارے لیندے بھئی اے بڑا چنگا کام ہے ادی آ ون گناہ لے کم تے لارے لیندے انہیں انسان نہ پہ ونجی اڑو تے اگر ویسی تو بس شیطان کیسی یا اللہ میں تو زبردستی کو نہ مسکی آپ گمراہ ہیں اسی طرح سورہ سبا دے اندر اللہ پاک نے ذکر فرمایا ہے وَلَوْ تَرَى إِذِ الْمُجْرِمُونَ نَاكِسُو رُؤُوسِهِمْ عِنْدَ رَبِّهِمْ جس وقت رب دی بارگاہ دے اندر کھلوتے ہو سن مجرم اللہ دی بارگاہ دے در کھلوتے میدان لگویا حساب کتاب پہ ہوندے یرجیو بعضهم الى بعض القول ایک دوجے تے گلاں سٹن لگ وے سن یا اللہ فلانے گمراہ کیتا ہے اے فلانے سانو آکھائی فلانے آکھائی یقول الذین استضعفوا للذین استکبروا لولا انتم لکنا مؤمنین جڑے کمزور لوگن جڑے آکھے لگے ودیاں او اپنے وڈیراں دے بارے کہ سن اگر تساں نہ ہوندے تا سا مومن ہوا تساں سانو گمراہ کیتے قال الذین استکبروا للذین استضعفوا انحن صددناکم عن الہدی بعد اذ جاءکم او جڑے وڈیرے ہن جڑے لوکاں نو غلط راہ تے لینے ہن او کہ سن کیا اساں کو زوری تے تانوں ہدایت تو روکائی بل کنتم مجرمین تساں آپ فطرتاً مجرم آئے تاری اپنی فطرت پٹھے کما نہیں آئی اساں تا خالی تانوں لارے لائن وقال الذین استضعفوا للذین استکبروا بل مکر اللیل والنہار وہ کہ سن تساں زوری تے تا نہیں لایا لیکن ولے شام اساڈے کول آ کے اساڈے اگوں چالاں چل دے راندے آئے اذ تأمروننا ان نکفر باللہ ونجعل له اندادا اسانو کفر کرن دا شرک دا تے اللہ دیاں نافرمانیاں دا آدھے راندے آئے تساں ولے شام آندے آئی یا گلاں کریندے آئے تو بتا ساڈا بھی نہیں گلاں والے پاسے ذہن بن گیا تو شیطان دا زور اے نہیں کہ زبردستی نپ کے انسان نو تے گناہ تے کفر والے پاسے گھن ونجے او صرف لارے لیندے اگوں انسان کمزوری دکھواوے تے بات اس دے لاراں تے لگ ونجے تے شیطان دا زور اس تے چل گیا کمزوری نہ دکھواوے استغفار کر گنے اعوذ باللہ پڑھ گنے تے شیطان دے زور تو بچ گیا اس دا زور تے بس او تا ہر ٹائم کوشش کریندا پیا کینوں نہیں چھوڑیندا حتیٰ کہ کوئی نیک کام کریندا پہ اس نو نہیں چھوڑیندا نماز کتنی بڑی نیکی ہے بندہ نماز پڑھدا پہ شیطان چھوڑ دیندا ہے لیکن اس نو بھئی نماز پڑھدا پہ اس نو میں کچھ نہ آکھاں نماز بندہ نتیندا ہے تے کل جہان دے خیال آمنے شروع تھی ویندے ساری دنیا جہان دی گلاں آمنیاں شروع تھی ویسوں کھلوتا بندہ اللہ دی بارگاہ چ اے شیطان دی طرف آونے بس تے شروع تھی گیا صحابہ کرام آ گئے نبی علیہ السلام دے کول اے اللہ دے نبی بڑے پریشان ہاں کیوں نماز کھلونیاں تے وسوسے آمنے شروع تھی ویندے تے اے جے اپٹھے وسوسے آندے جو سن دس نہ سکدے اتنے خطرناک دے وسوسے آندے جو منہ چوں نہ کڈ سکدے نبی علیہ السلام فرمایا سچ ہے جیاں جی سچ یار آندے آپ نے فرمایا ذاک صریح الایمان اے تے ایمان دی نشانی ہے کیونکہ جیڑا مال لٹن والا ڈاکو تے چور ہوندا ہے جیڑے گھر وچ مال ہوندا ہے اسے گھر وچ وڑدا ہے شیطان ایمان لٹن والا ڈاکو ہے تے جیڑے دل وچ ایمان ہوسی شیطان اسے دل وچ وڑنا ہے
اے نمازی مومن بندہ نماز پڑھتا پہ اللہ دی عبادت پہ کرنے دے دل چ ایمان آیا کھلوتا ہے تو شیطان حملہ ہی زور دا نہیں کرے سی بھئی ہن اسے نو اس خاص موقع تے خراب کرا دے دی عبادت نو ضائع کرا. بس حکم ہے کہ جیلے شیطان کی طرف وسوسہ آوے تو سن فوراً توجہ ہٹاؤ. آپ جان بوجھ کے خیال سوچنے شروع نہ کر رہے ہو اور اے خیال شروع تھی گیا اس توڑ تے چاڑی کھڑا اور ہن اے فلانا خیال شروع تھی گیا اس توڑ تے چاڑی کھڑا دے وقت نہ جن خیال آئے فوراً اس نو جھٹکے اور نماز والے پاسے اپنے توجہ دے. زوری زور تے شیطان خیال پیندا راسی اس دے حملے تھیندے راسوں سجے کھبے اگے پیچھے حملے تھی سن دو پاسے بچے ہوئے اتلا پاسا تے تلواں پاسا یعنی اللہ دا پاسا تے قبر والا پاسا. بس انسان فوراً توجہ اللہ دے پاسے تے قبر والے پاسے رکھ دے وے تو اے چار تے پھیروں والے حملہ تو بچ بچے وے. شیطان دے وسوسے آنے جیرے شیطان دے سنگی ہونے او شیطان دے وسوساں دے وچ کی کرے نے وسوسے شیطان دے دا پہ یعدہم الشیطان ویمنیہم شیطان لارے تے امیداں لیندا پہ اور او کی کرے نے اللہ پاک نے فرمایا واخوانہم یمدونہم فی الغی ثم لا یبصرون جڑے شیطان دے بھرائیں او ہور اگو تے گمراہی دے وچ وددے وے نے. شیطان ایک گناہ لے کام دے بارے ذہن وچ پایا ہے نا او دماغ وچ بلھا گیا اچھا اے گناہ لا کام اے میں کینے کراں ہنے کراں تئیں نہ پویساں انہیں کراں تئیں نہ پویساں اے کینے کراں جو میں نہ پیواں نہیں. یہ ہن منصوبے بناونے شروع تھی گئے. شیطان خالی دماغ وچ پایا اگو تے منصوبے آپ شروع کر دیتے. اے شیطان دے ساتھیاں دے کام ہے. یمدونہم فی الغی گمراہی دے وچ وددے وے نے گناہ دا کام شیطان پایا اس دے بارے منصوبے شروع تھی ویسوں اے گناہ دا کام ہے اے لا کام ہی کراں اے کام ہی کراں وددا ویسی ثم لا یبصرون مت رک دے نے. شیطان امیداں لائی رکھیندا ہے اور وددے وے نے. استحوذ علیہم الشیطان فانساہم ذکر اللہ شیطان دے سنگی جڑے بننے شیطان انہاں تے حاوی تھیندے انہاں نو اللہ دی یاد تو غافل کر دیندا ہے. اللہ علی یاد انہاں نو بھول ویندی جڑے اللہ علی یاد بھول گئی تو شیطان دا حملہ آسان تھی گیا. شیطان واسطے شیطان نو کوئی اوکھ نہیں بڑھنی ترکھے تے قابو کر گئن سی. ان الشیطان ینزغ بینہم بس شیطان انہاں دے درمیان فتنے فساد پا دیندا پھوٹاں پا دیندا جن یوسف علیہ السلام اور انہاں دے بھراواں دے درمیان شیطان جدائی تے پھوٹ پا دیتی ہے. شیطان نے دماغ وچ انہاں دے وسوسہ پایا اے تہاڈا بھرا ہے تساں یعقوب دے پتر نہ ہو تساں کو مترے ہو ایک ہی سکا ہے اسے نال تہاڈا پیو پیار رکھیں دے تہاڈے نال کوئی پیار کونی ساری دیہڑ تساں بکریاں چریندے ہو او کی تھیندے ہو ایک گھر بیٹھا ہے چانجا تھی گئی. یہ تو سوچ سکتے ہیں کہ ساڈا بھرا ہے سکھ دا بیٹھا ہے نا ساڈا بھرا بیٹھا ہے اساں اوکے تھیندے پیاں تو اپنے پیو دی خدمت پہ کریں نہ چنگا کام پہ کریں نہ کوئی غلط کام تو نہ پہ کریں دے. لیکن نہیں شیطان ایک ذرا جی چواتی لائی اور اوت پلاننگ ہونا شروع کر دی. ہن کی کراں اس بھرا تو جان کنے چھڑواں جان چھوڑاؤن واسطے منصوبے بناؤن لگا. یمدونہم فی الغی شیطان لارا لایا ایک وسوسہ پایا اور شیطان دے ساتھی اگو تے وددے گئے. آخر کار کتنا کچھ تھی گیا. جیلے بعد دوبارہ ملاقات ہوئی یوسف علیہ السلام دے کول آئے یعقوب علیہ السلام اپنے سارے بیٹا نو گن کے ملاقات ہوئی باپ بیٹے دی. اس موقع تے حضرت یوسف علیہ السلام نے فرمایا ہے ابا جی اے شیطان میرے تے میرے بھراواں دے درمیان جدائی تے پھوٹ پائی ہے اے شیطان دا کام ہے. اور اج شیطان اپنے حملے چ ناکام تھی گئے اج اساں بھرا بات ایک تے تھی گئے. شیطان دے حملے ہونے لیکن مومن دس دے بارے طرز عمل کے ہوندا ہے. اللہ رب العزت نے سورۃ الاعراف دے اندر مومن دا طرز عمل ذکر کیتا ہے کہ جے شیطان دا حملہ اور وسوسہ ہوندا ہے
اللہ پاک نے فرمایا وَإِمَّا يَنزَغَنَّكَ مِنَ الشَّيْطَانِ نَزْغٌ، جس وقت شیطان دا وسوسہ تینوں پہنچے فَاسْتَعِذْ بِاللَّهِ، فوراً اللہ دے کولو پناہ طلب کرگن، اللہ کولو پناہ منگن، یا اللہ شیطان میرے تے حملہ پیا کریں دے، میں تیری پناہ دے اندر آونا چاہنا۔ آپ صلی اللہ علیہ وسلم نے بھی فرمان ہے بندہ اعوذ باللہ من الشیطان الرجیم پڑھ گئے شیطان دے حملے تو محفوظ تھی ویسے۔ حضرت سلیمان بن سرد رضی اللہ تعالیٰ عنہ تو روایت ہے، دو بندے آپس میں بھیڑن لگ گئے، غصہ تھی گئے، ایک بندے نو اتنا تیز غصہ آیا کہ اس دا منہ رتا لال تھی گیا اور چہرے دیاں رگاں سج گئیاں، جنہیں غصے تو سج وینیاں رگاں بنے دیاں پھوکیاں وینیاں۔ آپ صلی اللہ علیہ وسلم نے ڈٹھا تھا، آپ نے فرمایا مینو ایک ایسے کلمے دا پتہ ہے کہ اگر اے بندہ او کلمہ پڑھ گئے نے تو اس دی غصے والی کیفیت جی شیطان دی طرف آئی کھلوتی ہے ختم تھی ویسی۔ او کلمہ کہہ رہے اعوذ باللہ من الشیطان الرجیم اگر اے پڑھ گئے نے تو اے جی شیطان دی طرف اس تے حملہ کیا کھلوتا ہے غصے والا، اے حملہ ختم تھی ویسی، کیونکہ یہ بھی شیطان دا ایک حملہ ہوندا ہے۔ اتنا شدید غصہ آ ونجے کہ انسان اپنے آپے تو باہر تھی ونجے، بس اس دے وچ انسان دا شیطان کتنا نقصان کر ویندا ہے۔ تھوڑی دیر دا غصہ ہوندا ہے تے اس غصے دے وچ انسان دی مت ماری ویندی ہے، انسان ایریا غلط قدم چا پاندا ہے، ساری زندگی پچھتاندا رہندا ہے۔ سنگیاں دا دوواں دا بندہ دا آپس جھگڑا تھیا، ذرا دی گل تو میں بنی، اتنا غصہ آیا اگلے نو قتل کر چھوڑے، ذرا جی دیر واسطے صبر چکریندا حوصلہ چکریندا، تھوڑی دیر دی تو میں تھی ویندی ہے بندے دی، بعد ختم تھی ویندی ہے گل، بندہ مار بیٹھا اور ساری زندگی دا ارمان، ایک گھر ادو اجڑ گیا، اس دی بھی زندگی برباد، اس دی آخرت بھی برباد۔ میاں بی بی دا ذرا جی گل تو رولا تھی ویندا ہے، صبر کریا نس کیتا، ذرا جی گل غصہ تھیا آپے تو باہر تھیا اور اپنا گھر اجاڑ بیٹھا۔ بعد بندہ بات پچھتاندا ہے تے بندہ پھردا ہے کہنے ایک کو فتوی گندا کر دوجے کو متا کہ تھاؤں مینوں گنجائش لبے، ہر شے اجاڑ کے تے ہن ودے پچھتاندا، صبر چکریا، اے شیطان دے حملے ہیں، بعد بندہ پچھتاندا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا اے بندہ اعوذ باللہ پڑھ گنسی تے شیطان دا جڑا حملہ تھیا کلو تک نہ غصے والے ختم تھی ویسی۔ تا مومن بندہ اللہ کو پناہ چا منگ دے اور فرمایا ان الذین اتقوا اذا مسهم طائف من الشیطان تذکروا، متقی بندے جیلے شیطان دی طرف انہوں نے کوئی وسوسہ پہنچ دے تذکروا فوراً یاد کریں، کس نو یاد کریں؟ اللہ نو یاد کریں، اعوذ باللہ پڑھ گئے، اللہ دے حکم نو یاد کریں، نبی دے طریقے نو یاد کریں کہ ٹھیکے حکم ہیں، اپنی موت نو یاد کریں، قبر نو یاد کریں کہ شیطان دا آکھا منو سے تا مرنا بھی سے، قبر چی بننا سے، حساب کتاب دیونا سے، آخرت نو یاد کریں۔ فَإِذَا هُمْ مُبْصِرُونَ تے بعد فوراً ہوشیار تھی وینن، مومن بندے فوراً ہوشیار تھی کہ شیطان دے حملے تو اپنے آپ نو بچا گھندے۔ تے شیطان دے وسوسے، شیطان دے حملے ہر ٹائم انسان تے تھیندے پین، لیکن جیرا مومن بندہ ہے اس دا یہ طرز عمل ہونا ہے کہ شیطان دی طرفوں جیلے وسوسہ آوے فوراً اعوذ باللہ پڑھ گئے نے، شیطان دے حملے تو اللہ دی پناہ حاصل کر گئے نے اور فوراً اللہ نو یاد کرے، اپنی آخرت نو یاد کرے، ہوشیار تھی ونجے اور شیطان دے آنکھیں نہ لگے۔ جو کچھ سنا اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے۔